بسم اللہ الرحمن الرحیم فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبدیلا قال الله تبارك وتعالى في مقام آخر ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل احیاء ولکن لا تشعرون۔ دل براں بھی دل براں بھی حسین ہے، غم عاشقاں بھی حسین ہے، صفی برزبی بھی حسین ہے، سر آسماں بھی حسین ہے، جہاں فیصلے ہوں ضمیر کے، جہاں کلیم اللہ الحسینی صاحب، فرقان علوی الحسینی صاحب، جہاں فیصلے ہوں ضمیر کے، کسی آدمی کے خمیر کے، وہاں لاکھ ابن زیاد ہوں، وہاں لاکھ ابن زیاد ہوں، وہاں ایک جاں بھی حسین ہے۔ سنو وقت کے یزیدیو، سنو وقت کے یزیدیو، شمر کے کسیدیو، جو یزید تھا، جو یزید ہے، اسے تلاش کر، جو یزید ہے اسے تلاش کر، میرا صیباں بھی حسین ہے۔ آئیاں لکھ ہنیریاں، آئیاں لکھ ہنیریاں قہر دیاں، کربلا دے خونی میدان اندر، بھامے سخت تو سخت ازمائش ہے سی، پورے ہوئے سن اس امتحان اندر، باطل حق دے دریا وچ روڑ دیتا، جمیں تن کے روڑ دینے طوفان اندر، حسینیت لوگوں اے سبق سکھام دیئے، حسینیت لوگوں اس سبق سکھام دیئے، یزیدیت نہ منیو جہان اندر، حسینیت لوگوں اس سبق سکھام دیئے، کچھ جہان اندر۔ حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، بزرگی، برتری صرف اور صرف ایک اللہ واسطے، جو ساری کائنات دا خالق، مالک، رازق، پروردگار، لجپال، غوث اعظم، دستگیر، مشکل کشا، رنج بخش، گنج بخش، فیض عالم، درود و سلام اس ہستی مقدس تے، میرا مالک، میرا اللہ، میری اور تہاڈی طرفوں
ریت دے ذرات نالوں زیادہ، پانی دے قطریاں نالوں زیادہ، درختاں دے پتیاں نالوں زیادہ، انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سوہنے نبی آخری رسول آخری پیمبر تے میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے۔ صاحبو، ساتھیو، مسلمان بھائیو، بہت ہی حساس اور اہم موضوع ہے۔ تبصرے کرنے والے کئی قسم دے تبصرے کردے نے، کئی ایسے نکمے نے جڑے لب کسائی کرن لگے ہاں نہیں سوچ دے کہ اے دے اندر قباحت کی ہے یا اے دے اندر احادیث دا انکار ہوئے گا، وحی الہی دا انکار ہوئے گا۔ جنہ دا یہ خیال ہے کہ سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ لین کی گئے سن، اے اعتراض کرن لگیاں معترض نے کدی نہیں سوچیا۔ اور جیڑا بندہ حضرت حسین تے لب کسائی کرتا ہے، تعریف اندر، انہاں دی سیرت اندر، کردار اندر، شان اندر، انہاں تے طرح طرح دے تبصرے، حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ شہید کربلا نے، اور بعض جنہوں نے علم دا بہت زیادہ گمانڈ تے حیضہ ہویا ہے، وہ کہندے نے حضرت حسین لین کی گئے تے واقعہ کرب و بلا ہے ہی نہیں، یہ واقعہ تے بالکل ہمیں من گھڑت ہے۔ میرے بھائیو، کائنات دے امام، نبیاں دے سردار، ولیاں دے دلدار، یتیماں دے غمخار، میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم زبان نبوت چو ارشاد فرما چکے، میرے علم دے مطابق، میری تحقیق دے مطابق 5 تو 6 احادیث حضرت حسین دی شہادت اور واقعہ کرب و بلا تے مل دیاں، جنہ دی رسول اللہ نے زندگی دی اندر ارشاد فرما دیتا۔ نبی علیہ السلام خواب دی حالت دی اندر نیند تو بیدار ہوئے، اکھیاں نم ہو گئیاں، نبی علیہ السلام زارو قطار رون لگ پے۔ نبی علیہ السلام تو پوچھا گیا کہ یا رسول اللہ وجہ کی؟ فرمایا میں خواب اندر اپنے نواسے نو کربلا دے اندر شہید ہو دیاں ویکھے، اور نواسہ رسول دا جدو جبرائیل علیہ السلام دے بارے نبی علیہ السلام فرمایا میرے کول جبریل آیا، آتانی جبرائیل
حضرت جبرائیل علیہ السلام آئے نے اور انہاں دے ہاتھ دے اندر مٹی اور ایک شیشی تے میں پوچھے جبریل اے مٹی کا دی؟ فرمایا اللہ دے نبی اس مٹی تے تواڈے حسین نو شہید کیتا جائے گا۔ فرمایا شیشی اندر کی؟ فرمایا دم الحسین دم الحسین و اصحابی، کہ اللہ دے نبی اے دے اندر حضرت حسین دا اور او دے سجنہ دا خون ہے۔ تو میرے بھائیو، خود حضرت علی رضی اللہ تعالی عنہ یہ بات کہی نہر فرات دے کنارے دے قریب، فرمایا میرے لال، میرے شہزادے صبر کرنا، میرے شہزادے صبر تو کم لینا۔ اور اس صبر دے بارے کیوں کیا گیا؟ اور حضرت علی دے سجنہ نے، دوستہ نے، یارہ نے، صحابہ نے یہ گل کہی کہ علی کی کہہ رہے ہو؟ فرمایا اس جگہ تے میرے شہزادے حسین نو شہید کر دیتا جائے گا۔ نہر فرات دے کنارے تے خود پانی لین والے پانی لے رہے نے، نہر فرات دے کنارے تھے۔ تو میرے عزیز بھائیو، نبی علیہ السلام دا صحابی، بلکہ میری ماں سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ خود فرماندیاں نے کہ میں نبی علیہ السلام نو ویکھیا کہ نبی علیہ السلام رو رہے ہیں، اور کدی یاد اندر حسین دی شہادت دی خبر سن کے میرے نبی رو پے، وحی الہی اور میرے نبی دا صلی اللہ علیہ وسلم خواب اندر، نبی دا خواب وحی ہویا کردہ، رؤی الانبیاء وحیون۔ اور اعتراض کرنے والوں، حسین شہید ہے اور واقعہ کرب و بلا ہویا ہے، اور اس واقعے دے اندر حضرت حسین اور حسین دا کنبہ اور حضرت حسین دے بھائی، آل، اولاد، رشتہ دار 72 تو زیادہ اس مارکے دے اندر شہادتہ نے، صرف 70 نہیں، 72 نہیں، جڑے حر بن یزید نال 19 تو 20 بندے شامل ہوئے قافلہ حسینی اندر، لشکر حسینی اندر، انہاں دی بھی شہادت اس کربلا اندر۔ اور واقعہ کرب و بلا میرے نبی دی بشارت پسین گوئی، میرے نبی دا دسنا، آسمان تو فرشتے دا آ کے خبردار کرنا کہ سہنیوں نواسہ رسول، جگر گوشہ بطول شہید کر دیتا جائے گا۔ میرے بھائیوں آؤ، میں چند باتاں، چند اشارے عرض کرا، آغاز کرا کہ اللہ دا قرآن پڑھ کے چند آیات تیری نظر کر کے پھر میں اپنی بات وال آواں۔ لوگو سب تو پہلا اے عقیدہ اپناؤ کہ دل نبی دے پیار کولوں رجدائی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں لبدائی نہیں، سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا، بولو بولو چنگا لگدا ہی نہیں۔ تے میرے نبی دی زبان چو نکلے ہوئے لفظ وحی الہی، نبی علیہ السلام جدی شہادت دا تذکرہ کر کے آنسو بہائے، رو پے، جدہ تذکرہ کر کے، جدے بارے خواب بیان کر کے آقا رو پے، او حسین اور غم حسین میرے نبی دے دل اندر ریا۔ اور لوگو ماں جی ام سلمہ غم حسین نو یاد کر کے آنسو بہا لیں دیاں، اور بلکہ خود فرمایا کہ لوگو میں تے جنہ دی جماعت نو بھی غم حسین تے شہادت حسین تے روندیاں ویکھیا۔ اللہ ساڑیاں سینیاں دے اندر
حضرت حسین دیاں محبتاں ہر اعتبار نال پیدا فرما دے عزیزان من آ میرے آ مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا وما آتاکم الرسول فخذو جو میرا پیغمبر دیندہ انہوں لے لو جو میرا پیغمبر کہندہ انہوں مان لو جو میرا نبی دے رہا انہوں تھام لو مسلمانوں نمبر 2 رب دا قرآن والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى میرے امیرہ انہا لفظات غور کر اے وحی الہی کہ آمینہ دلال علیہ السلام حبیب خدا ادو تک بول دے نہیں جدو تک میرا اللہ اجازت نہیں دیندہ انہو ہوا اللہ وحی یوحا دے میرے پاک پیغمبر علیہ السلام وال حضرت جبرائیل علیہ السلام آئے نے آکھے یا اللہ آجڑا بیٹا ہے آجڑا تو ہاڈا پرسند جتنال اینا پیار کر دے ہو انیاں محبتاں کر دے ہو تو آڈی امت دے اندر انہوں کربو بلا دی سرزمین تے شہید کر دیتا جائے گا تے میرے پاک پیغمبر علیہ السلام وال اس تو پہلا کسے نبی رسول وال کسے پیغمبر وال حضرت آدم علیہ السلام تو لے کے میری سرکار میرے آقا تک آمینہ دلال علیہ السلام تلک او مسلمانوں یہ پرشتہ کسے وال نہ آیا ہو کسے نبی رسول وال پیغام لے کے نہ آیا ہو آج آمینہ دلال دی طرف آیا ہو دے پہلی مرتبہ آیا ہو پہلی بار آیا ہو دے میرے پاک پیغمبر علیہ السلام نال سلام علیک سلیک تو بعد انہیں آکھیا سونے آؤ آجڑا تو آڈی چھاتی تے لیٹے ہویا ہو آجڑا تو آڈی گود اندر آیا ہو آج دن اللہ تے پیار کر دے ہو انہوں شہید کر دیتا جائے گا تے مسلمانوں میرا مسلک میرا عقیدہ اطیعوا اللہ و اطیعوا الرسول اس واسطے مرنا پائے گا کہ میرا حسین شہید ہویا میرے حسین دی شہادت تے ذرا کرنا میرے حسین دی شہادت تے لب گسائی کرنا حق دے اندر شہادت دے اندر فضیلت دے عصمت دے اندر اے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں اداواں میرے آقا دی سنت حضرت حسین دے بارے اس طرح دا تبصرہ کرنا کہ حسین معاذ اللہ لین کی گئے نے معاذ اللہ کئی ایسے کم عقل علم بہو سے یادہ میرے اپیرہ علم دے دریا ہو کے بہو سے یادہ عالم ہو کے یہ کہیں دینے معاذ اللہ کہ حاکم وقت دے خلاف نکلنا یہ بغاوت تے خوارج دا کام میں اللہ معاف کرے اللہ معاف کرے اللہ انہوں ہدایت عطا کر دے اور مسلمانوں میرا اے ایمان تے عقیدہ کہ میری سرکار آکھے آؤ حسین میرے وچوں میں حسین وچوں حسین میرا میں حسین دا میرے اپیرہ کون حسین جدہ پاپا علی جدہ نانا مصطفیٰ جدی نانی خدیجہ الکبرائے رضی اللہ تعالیٰ عنہ اس واسطے ذرا اس طرح دیا گلہ تو بچ کے محبت دا اظہار کرے کر وہ دی وجہ جڑا محبت کرنے والا ہو جڑا حسین نال پیار کرنے والا ہو وہ دی نال اللہ بھی پیار کر دے وہ دا مصطفیٰ بھی پیار کر دائے
جیڑا بندہ حضرت حسین نال محبت کردا او دے نال میرا اللہ بھی پیار کردا میرا مصطفیٰ بھی پیار کردا میرے آقا ذرا توجہ کر انہاں لفظاں دی طرف میں تینوں لے کے آواں اج میرا حسین یہ کون حسین ہے میرے آقا دے بارے میں کہہ دینا چاہنا ایتھے جنت دا جناب عیسیٰ حسین یہ جنت دا بادشاہ حسین ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا یہ کون حسین ہے سیدۃ الشبابی اہل الجنہ یہ میرا حسن میرا حسین جنتی نوجواناں دے سردار نے انہاں نو سرداریاں مصطفیٰ دتیاں انہاں نو سرداریاں عرش والے خدا دتیاں انہاں دیاں سرداریاں میرے رب نے دسیاں اس واسطے آؤ انہاں دی عزت دے ادب تے احترام دیاں گلاں کریا کر انہاں تے چرا کرن لگیاں سوچیا کر انہاں نو میرے پیغمبر نے کھڑایا میرے پیغمبر نے اٹھایا میرے پیغمبر نے ہسایا میرے پیغمبر نے کندیاں تے چایا میرے پیغمبر نے گودی کھڑایا میرے پیغمبر نے زبان نو چسایا میرے مصطفیٰ نے انہاں نو اپنے سر مبارک تے اٹھایا انہاں نو سجدے دی حالت دے اندر میرے پیغمبر نے کھڑایا اپنا سر نہ اٹھایا آؤ ذرا توجہ کر اے شہر مدینہ ادھر کون جڑا آیا یہ کون جنہوں حکومت دا تخت ملے آؤ یہ کون جڑا حکومت سنبھالن واسطے اج میدان اندر آیا انہوں دنیا یزید دے نام تے جان دیئے انہوں دنیا یزید دے نام تے پہچان دیئے انہوں دنیا یزید دے نام تے متعارف ہے میرے آقا میرا حسین اللہ دے فضل نال اللہ دیاں رحمتاں نال اے او حسین جدے بارے میں قرآن دی تلاوت کراؤ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ماشاءاللہ اللہ جنہ سبحان اللہ کہیے مولا انہاں نو کل نبی پاک دے ہتھوں آب کوثر پہ لا دینا حسین بڑی عظمت والا حسین رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کیے رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کیے اللہ اسی تیرے نبی دے نواسے نال پیار کرنے ہیں سانو ہمیشہ توفیق عطا فرما ذرا سارے کہہ دو ایک باری آمین عزیزان من میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا وما تشاءون الا ان یشاء اللہ میرے آقا ادا سادہ جیا ترجمہ جو جگ چاہے او نہیں ہوندا جو جگ دا رب چاہے او ہویا کردا او مسلمانوں اس جگہ تے حضرت حسین دیاں اپنی مرضیاں نہیں بلکہ میرا اللہ چاہ رہا میرا رب لے کے جا رہا میرے حسین آپ نہیں جا رہے میرا اللہ لے کے جا رہا اللہ دے حکم تو بغیر کچھ نہیں جے ہوندا واللہ غالب علی امرہ اللہ دا حکم غالب آؤ میرے پاک پیغمبر علیہ السلام دا شہزادہ حضرت حسین والولید آیا ایک گورنر مدینہ آیا تے میرے پاک پیغمبر علیہ السلام دی کلی حضرت حسین والایا حضرت علی تے شہزادے والایا سیدہ فاطمہ تے جگر پارے دی طرف آیا
آندا حسین میرے وال پیغام آیا، ذرا پیغام تے غور کرنا، تاریخ دیاں کتاباں اٹھاؤ، ان تواریخ دیاں کتاباں دے اندر ایک حوالہ نہیں کئی حوالے، حضرت حسین وال پیغام آیا، حسین یزید واسطے میں آیا، اور یزید دا منو پیغام آیا، یزید دا منو میسج آیا، یزید دی طرفوں میں تیری طرف آیا، تے میرے ہاتھ تے بیعت کر لے، ہاتھ تے بیعت کرن دا حکم تے پیغام آیا، میرے اب تیرا سب تو پہلا میسج کہ حضرت حسین تو بیعت لے لو، حسین بیعت کرے گا معاملات ادھے ٹھیک ہو جان گے، حسین بیعت کرے گا ہر پاسے معاملات بہتر ہو جان گے، حسین دی محبت دے اندر اصحاب رسول بیعت کر لین گے، حسین دے پیار اندر بہت سے آتا محبت آتے شفقت آؤ میرے حصے آ جان گیا، میرے ابیرا اس سے ولید نے جڑا گورنر مدینہ حضرت حسین دی طرف آیا، پہلے نمبر تے آکھیا بیعت کر لو، اور دوسرے نمبر تے کی آکھیا کہ یزید دا پیغام یزید فلو میسج کہ جے حسین پیار نال بیعت کرے، حسین محبت نال بیعت کر لے، حسین وفا نال محبت نال لاڑ پیار نال بیعت کر لے بہت بہتر، اگر حسین بیعت نہ کرے حسین تے سختیاں کرنا پھر سختی بدا دینا، اگر پیار نال کر لے تے ٹھیک ہے، ورنہ سختی کر کے اپنا جناب روپ دے جناب دب دباؤ یہ دکھا کے بیعت لینا، اور مسلمانوں ادھرو حسین نو پیغام آیا، حضرت حسین آکھے آؤ انج نہیں ہو سکتا کہ میں یزید واسطے بیعت کراؤ، یزید دے حق دے اندر میں سپورٹ کراؤ، یزید دے حق واسطے میں اپنا ہاتھ اگے دے دے آؤ، اس طرح نہیں ہوئے گا، کتھے او تے کتھے میں، کتھے میریاں عزت عظمت شانہ تے کتھے او دا وقار، یہ برابر نہیں ہو سکتا، ایتھے کئی اس طرح دے ظالم اللہ دی عزت دی قسم جڑے کہندے نے دو شہزادیاں دی جنگ سی، دو شہزادیاں دی لڑائی سی، او ظالموں میں دے ویکھیا دو شہزادے جنہ دے بارے سرکار آکھے آؤ، حبیب خدا آکھے آؤ، مجتبہ آکھے آؤ، والی بطحہ نے فرمایا، ساقی کوثر نے فرمایا، اچھی سان والا اچھی آن والا سرکار مدینہ نے آکھے آؤ، ہما ریحانتا ہما میرا مسلک میرا عقیدہ اور دل نبی دے پیار کولوں رج دائی نہیں، سونا اے ہو جے آؤ جگ وچوں لب دائی نہیں، اور سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن دے میری سرکار آکھے آؤ، ہما ریحانہ تایا من الدنیا، ایک کون نے دو پھل، ایک کون نے دو شہزادے، ایک کون نے دو کلیاں، ایک نو دنیا حسن آندیے دوجے نو حسین آندیے، ایک حسن تے دوجا حسین، ایک نبی دا پیارا حسن دوجا پیارا حسین، پھلاں دیاں ہندیاں نے کئی قسمہ کئی کلر تے کئی ڈیزائن، اونا دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فین، پر دو پھل انج دے بھی ہن لوگو جڑے میرے نبی دے دل دا چین، ایک پھول دا نام حسن یارو، دوجے پھول دا نام حسین، اس واسطے حسن اور حسین رضی اللہ تعالی عنہما، ذرا غور کرے آجی اللہ سانو محمدی بنا دے، اللہ اہل سنت بنا دے، عزیزان من
میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا داؤ اس شہزادہ حسین انہیں جدو منظر وکھے آؤ یہ سامنے آیا بیعت لین واسطے حضرت حسین آکھے آؤ کہ تیریاں گلہ بجاؤ نے لیکن بیعت کرن داؤ یا بیعت لین دا یہ طریقہ کوئی نہ ہو آکھے یا کی مطلب میں نہ سمجھے آؤ آکھے یا رات دیاں تاریخیاں آؤ دی رات دے اندھیریاں دے اندر اس جگہ تے بیعت لین واسطے آیا میں بیعت کرانگا دن دیاں اجالیاں دے اندر میں راتاں نو چھپ چھپ کے بیعت کرن دا قائل کوئی نہ ہو اور مسلمانوں ادھرو دن دا اجالا چھڑن تو پہلاؤ حضرت حسین اپنے گھر دی طرف کہنے اور گھر دے اندر جا کے کیا کہ آؤ آکھے یا اجتمعو اور میرے گھر والے جمع ہو جاؤ میرے گھر والے اکٹھے ہو جاؤ اپنے اہل بیت نو جمع کر لے آؤ اہل بیت دیا انہا شہزادے آؤ دے کلیاں نو جمع کر لے آؤ انہا دے سامنے اپنی گل رکھ دیتی ہے کہ پیغام آیا کہ یزید واسطے بیت لین واسطے میری طرف میسج آیا دے میرا دل کردہ کہ مدینہ چھڑ دئیے شہر مکہ دی طرف روانگی اختیار کر لئیے میرے اپیرا یزید دے ہاتھ دے حضرت حسین بیت کرن واسطے نہ تیار نہ تیاریاں کی دیاں حضرت حسین اج مدینہ چھڑے آؤ اور مسلمانوں مدینہ شہر مدینہ جدے بارے میری سرکار آکھے آؤ اس شہر مدینہ جڑا اس شہر اندر موت ہو گیا جدی اس شہر اندر موت آ گئی کل قیامت دا دن ہوئے گا میں او دی شفاعت کرانگا اج میرا حسین جنہ گلیاں دے اندر چل دارے آؤ جنہ گلیاں دے اندر کھیل دارے آؤ جنہ گلیاں دے اندر حضرت حسین پروان چڑھے جنہ گلیاں دے اندر میرا حسین جوان ہویا جنہ گلیاں دے اندر حسینیت دے آؤ والا دے اندر سفیدی آئیے جنہ گلیاں دے اندر میرے مصطفیٰ نے حسین نو چلایا حسین نو پھرایا حسین نو کھڑایا حسین نو کندیاں تے چایا اس گلیاں بازارہ دے اندر اج حسین دے قدم مبارک اپنے گھر والے انو آکھے آؤ آکھے آ جاؤ آ جاؤ آ جاؤ آ جاؤ اس جگہ تے حضرت حسین رضی اللہ تعالی حضرت حسین نے منظر ویکھے آؤ اپنے گھر والے انو نال لے آؤ تے تیاریاں کر کے چل پینے میرے اپیرا روضہ رسول تے حضرت حسین حاضری دے رہے نے میرے اپیرا او دے کولوں سوال کر جڑا جنہ گلیاں دے اندر کھیلے آؤ جنہ شہرہ دے اندر جوان ہوئے آؤ انہ شہرہ دی محبت دے مدینہ جتے عام مسلمان جان دینے 10 دن رہ کے آن دینے پھر انہ دا دل نہیں کر داؤ کہ مدینہ چھڑ دئیے لیکن حسین کی کہہ رہے ہیں حضرت حسین رضی اللہ تعالی اس طرح روضہ رسول تے آئے نے اتھے حاضری لوان تو بعد بقی الغرقت دے اندر جنت البقی دے اندر انہ گلیاں بازاراں جو حسین ٹرے آؤ تے مڑ مڑ کے مدینے دیاں گلیاں مدینہ شہر مدینے دیاں دیواراں ویکھ رہے آؤ اور مسلمانوں حضرت حسین ادھروں سفر شروع کیتا تے مکہ المکرمہ دی طرف ود فیملی چل پینے حضرت حسین جدو صبح دا وقت ہوئے آؤ ادھروں مؤذن رسول نے آکے آؤ حیّ علی الصلاۃ حیّ علی الفلاح یہ سب صحابہ آئے نے اسے مسجد نبوی دے اندر سب صحابہ نے ویکھے آؤ ہر کوئی ویندا حسین نہیں آیا حسین نہیں آیا ہر کسی دیا نظر آؤ حضرت مسلم بن عقیل نہ آیا آل عقیل دے اپراد نہیں آئے آل جعفر دے اپراد نہیں آئے حضرت حسین دے گھر والے اس جگہ تے نظر نہیں آ رہے تے میرے پاک پیغمبر دا حسین رضی اللہ تعالی عنہ حضرت حسین نے مدینہ چھڑ کے مکہ دی طرف سفر شروع کیتا ہے مدینے والے ویکھیا
صبح دا وقت ہے، اگے اذان ہوندی ہے تے حسین پہلا نظر آندے نے. سبحان اللہ. کیوں؟ جی میں نانا تہجد گزارے ایویں نواسا بھی تہجد گزارے. کیوں؟ تربیت پرورش صرف نبی دی نہیں بلکہ سیدہ فاطمہ جدی تربیت کی تھی او دا نام حسین رضی اللہ تعالی عنہ. عزیزان ایمان میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا. توجہ کرنا لفظ عمل وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا محمودا. میرے اپیرا نانا تہجد گزارے تے نواسا بھی تہجد گزارے. حضرت حسین والویکھے آؤ، ایک دوسرے نو صحابہ نے سوال کرنا شروع کر دیتا کہ آؤ اینا حسین، حسین نظر نہیں آ رہے. حضرت حسین کدھر گئے نے؟ حضرت حسین نظر نہیں آ رہے، حضرت حسین نہیں دس رہے. ادھر حضرت حسین رضی اللہ تعالی مدینہ پاک دیاں سرحداں عبور کر کے اگے نکل چکے نے. آکھیا پتہ کریے، خبر لئیے آل رسول اہل بیت اطہار اج نظر کیوں نہ آئے. میرے اپیرا جدوں پتہ لگے آؤ، آکھیا مکان مقفل نے، دروازے بند نے، انہاں گھراں دے وچوں آواز نہیں آ رہی، انہاں گھراں دے وچوں کسے دے بولن دی آواز سنائی نہیں دے رہی. لگدا کہ حسین تھے نہیں، لگدا آل رسول اس جگہ تو کوچ کر چکے نے. میرے اپیرا ادھروں یزید دا پیغام آیا، آکھیا حسین دا پیچھا کیتا جائے تے جا کے بیعت لئی جائے. حضرت حسین دے بارے اسے ولید نے آکھیا میں پیچھا نہیں کرنا، انتہائی مختصر میرا حسین مکہ شہر اندر حالی شہر مکہ دے اندر نہیں پہنچے تے کوفے والیاں نو پتہ چلے آؤ حسین بیعت نہیں کی تھی. انہاں وچوں خط آنا شروع ہو گئے نے. آکھیا حسین آ جا، حسین آ جا. اہل کوفہ دے پیغام آنا شروع ہو گئے. اور مسلمانوں حضرت حسین والمیسج تے جدوں مکہ شہر اندر آئے نے تے اسے اہل عراق دی طرفوں، اسے کوفے والیاں دی طرفوں جناب وفد بھی آئے نے اور خط بھی آئے تے میسج بھی آئے. آکھیا حسین آ جاؤ، حسین آ جا. حضرت حسین اس جگہ دیکھی آکھیا آکھیا 1000 نہیں 2000 نہیں، اگر چند خط ہون دے بندہ پاکڑ 6 بندر پا لیندہ، کسے ساپر دے اندر کسے جگہ دے رکھ لیندہ. اور مسلمانوں 1000 خط نہیں 2000 خط نہیں بلکہ 18000 خط آئے نے حضرت حسین وال کہ حسین آ جاؤ، حسین اسی تیرے بابا نال پیار کرن والے، حسین آ جاؤ اسی تیرے بھائی حسن نال پیار کرن والے. آکھیا حسین آ جاؤ اسی تیرے نال بڑی محبت کرن والے. حسین آ جاؤ امامت تیری ہوئے گی، مقتدی اسی ہووانگے. حسین آ جاؤ، بڑی ضرورت ہے تواڈی حسین. توجہ ہے پیغام آج دے خطبہ جمعہ دے اندر میسج کہ ہر ہاتھ ملان والا دوست نہیں ہوندا، ہر چمکن والی چیز سونا نہیں ہوندی تے ہر رون والا سچا بولو. بس یہ میسج میرا یاد رہے گا انشاءاللہ. اسی بڑی جلدی بھولنے ہیں، سانو کوئی ایک واری کہے نا مینوں تیرے نال بڑی محبت ہے، اسی مر جانے او دے پیچھے. یہ نہیں پتا او دی محبت مفاد دیئے، مطلب دیئے یا کوئی غرض ہے کی معاملہ نہ، بس انہیں کیا جی بڑا پیار ہے. اور لوگو پیار تیرے ماں باپ دا تیرے نال،
پیار تیرے خون دے رشتیاں دا تیرے نال، اور خون جڈا بھی پتلا ہوئے پانی نالوں گاڑا ہویا کردا، نواں تو ماس کدے جدا نہیں ہوندا، جڑا روئے سچا نہیں ہو سکدا۔ نبی دے پتر نے، نبی دی اولاد، وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ، وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ۔ نبی یوسف نال نہیں، عشاء دا ویلا ہے، جڑے اس ٹائم تے روندے نے تے ویسے ہی جھوٹے ہوندے نے، روندا بھی کوئی ٹائم ہوندا، مغرب تو بعد آئے، اندھیرا چھا گیا، روندے آئے، بابا لٹے گئے، بابا مارے گئے، بابا اجڑ گئے، بابا پلے ککھ نہیں رہا، او ہویا کیے اکو گل کری جاندے نے کہ ساڈے بھائی یوسف نو بھیڑیا کھا گیا، بھیڑیا نوچ گیا، بھیڑیا لقمہ بنا گیا، بس روئی جا رہے نے، ہائے یوسف، ہائے یوسف، واہ یوسف۔ لیکن منو دسو سچے سن کے جھوٹے سن؟ جھوٹے سن۔ ہر ہاتھ ملان والا دوست نہ سمجھیا کر، ہر چمکن والی چیز سونا نہ جانو۔ حسین بڑا پیار ہے، حسین بڑی محبت۔ حضرت حسین بھی سوچیا ایک خط غلط ہوئے گا، 2 ہونگے، 3 ہونگے، 1000 ہوئے گا، 2000، 18,000 خط نے، سارے تیری جھوٹے۔ توجہ کرے آج، حضرت حسین ایک وری سارے محبت نال کہہ دیو رضی اللہ تعالی۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام دا شہزادہ حضرت حسین مکہ شہر اندر دے، مکہ شہر دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ، جلیل القدر صحابہ، حسین نال پیار کرن والے، حسین نال محبت کرنے والے، آخر وجہ کیے اور لوگوں میرے مصطفیٰ نے حسین نو چمے آؤ، صحابہ پیار کیتا ہو، میرے نبی حسین نو سینے لایا، تے صحابہ بھی حسین نو اپنے سینے نہ لایا، حسین نو صحابہ نے اپنے کندھیاں تے اٹھایا۔ آخر وجہ کیے میرے نبی نو پیار حسین نال، تے میرے مصطفیٰ کے آؤ اللہ جڑا میرے حسین نال پیار کرے او دے نال پیار کرنا۔ اصحاب رسول کہندے نے حسین تیرا آنا مبارک، حسین تیرا بہنا مبارک، حسین تیرا چلنا مبارک، حسین تیرا وجود باعث رحمت، باعث برکت۔ میرے آپیرا مدینے چو پیار ملے آؤ، تے شہر مکہ چو پیار ملے آؤ، مدینہ پاک اندر محبت آؤ، تے مکہ شہر اندر بھی محبت آؤ۔ اور مسلمانوں اس واسطے میں کہنا چاہنا ہوں اللہ دا فضل، اسی مدنیاں اسی مکیاں، تے مکہ مدینے والے اہل بیت نال پیار کیتا، اہل بیت نال محبت دا اظہار کیتا۔ الکوفی لا یوفی، انہاں کوفیاں نے نہ حضرت علی نال پیار کیتا، نہ حضرت حسن نال وفا کیتی، تے صحابہ نے ویکھیا حسین کہہ رہے نے میں جانا چاہنا ہوں اہل عراق دی طرف، اہل کوفہ دی طرف جانا چاہنا ہوں۔ اسے یزید آکے آؤ، عبداللہ بن عمر دی بیعت لے لو، اسے یزید آکے آؤ، عبداللہ ابن عباس دی بیعت لینا ہو، اسے یزید آکے آؤ، عبداللہ ابن زبیر دی بیعت لینا ہو۔ نہ عبداللہ ابن عمر نے بیعت کی تھی، نہ عبداللہ بن عباس نے بیعت کی تھی، نہ عبداللہ بن زبیر نے بیعت کی تھی، نہ حضرت ابی ہریرہ نے بیعت کی تھی، نہ حضرت حسین بیعت کی تھی رضی اللہ تعالیٰ عنہما۔ اور مسلمانوں جے یزید ڈا چا
ہوندہ حضرت ابن عمر بیعت کر لیندے، ابن عباس بیعت کر لیندے، ابن زبیر بات کر لیندے، بہت سے آدھا صحابہ جنہ یزید دے حد تے بیعت نہ کیتی۔ ذرا توجہ کرنا لفظ عمل کہ حسین آندے نے کہ میں جانا چاہنا ماں تے میرا ارادہ مسمم تے جناب مکمل۔ حضرت حسین وال کون آیا اے خاندان نبوت دا چشمو چراغ آیا، انو دنیا عبداللہ ابن عباس کہیں دیئے رضی اللہ تعالیٰ عنہ، یہ میرے نبی دا چچا زاد بھائیے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا یہ جناب سکا چاچے دا برخوردار تے بیٹا آگے آؤ آندہ حسین نہ جانا، حسین نہ جانا۔ حضرت حسین والا آؤ، ابن عمر آؤ آکھیا حسین نہ جانا، حضرت عبداللہ ابن زبیر آئے نے آکھیا حسین نہ جانا۔ آخر وجہ کی یہ حسین انہ دے اندر وفا کوئی نہ، حسین انہ دے اندر محبت کوئی نہ، حسین انہ دے اندر اہل وفا والا، انہ دا ضمیر تے خمیر کوئی نہ۔ حسین الکوفی لا یوفی، میرے آتیرہ دنیا دے اندر یہ رواج پہ گیا، یہ دی گالی چھٹو اتحائی کوفی ہے، یہ دی گالی چھٹو اتحائی کوفے والا۔ اور مسلمانوں حضرت حسین آکھے آؤ میں جانا چاہنا ہوں، میرے پیغمبر دا صحابی کی اندر آکھے آؤ حسین تیری داڑھی پکڑ کے میں کہنا ہوں حسین نہ جانا ہوں، تیری داڑھی میں نو خون دے اندر رنگی نظر آ رہی ہے، خون دے اندر پچھی ہوئی نظر آ رہی ہے، حسین نہ جانا، حسین نہ جانا۔ حضرت حسین نے کیا کہ آؤ ہر صورت جاواں گا، ادھروں میرے پیغمبر دیا نوکر آکھے آؤ حسین قرآن سنائیے، آکھے آؤ ضرور سنائیے، ضرور پڑھیے۔ وَسَافِرُهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ۔ سانو قرآن سنایا جائے نا تے اسی کہنے اچھا ڈوئے میرے بزرگاں نے انجا کے، میرے بزرگاں نے آکھے، میرے استاد جی نے، میرے پیر جی نے آکھے جدو قرآن آ جائے ادو کی کرنا ہے سر تسلیم خم، جدو نبی پاک دا فرمان آ جائے ادو اپنی منانی تے مننی نہیں۔ کی آکھنا ہے سونے نبی دی زبان، باہر والے مسلمانوں ہر کوئی نوٹ کرے جدو نبی پاک دی گل آ جائے کہنا ہے سونے نبی دی زبان، ساڑھے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دا ہی نہیں۔ اللہ سانو قرآن تے عمل دی توفیق دے دے۔ عزیزان ایمان آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا فَسَابِرُهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ۔ اس آیت نو پڑھے آگے آؤ تے حضرت حسین آکھیا ٹھیک ہے سمعنا وَأَطَعْنَا۔ حضرت حسین نے کیا کہ آؤ آکھیا میں عمل کر لے آؤ، صحابہ نے مشورہ دیتا آکھیا حسین نہ جانا، اپنا کوئی وزیر کوئی سفیر کوئی نمائندہ کوفے دی طرف روانہ کرو۔ حضرت حسین نے آکھیا بڑی سونی رائے آ گئی ہے، حضرت حسین اس طرح اپنی نظرہ اٹھا لیں آؤ، ہاتھی ٹیکسٹائل مل اندر آنے والو، جامعہ مسجد رمضان دے اندر بیٹھنے والو اور مسلمانوں ذرا گلتے غور کرے آجے، میں اپنے پیارے
پیارے بھائی ملک جاوید صاحب کو لو اگر میں سوال کراؤں کہ آ جڑا یوسف سکورٹی گارڈ اللہ صحت عطا فرمائے اے بڑا تواڈے نال نال ہر کام تے اگے اگے میں اپنے پیارے بھائی ملک نواز سمیر صاحب تو سوال کراؤں آ جڑا بندہ مینجمنٹ دے اندر اے بڑا اگے اگے اگر میں سوال کراں بھائی ملک ندیم صاحب تو آ جڑا بندہ ہر معاملے دے اندر اگے اگے اگو جواب آئے گا یہ ساڈے اعتماد والا اے دے تے سانو اعتماد اے دے تے سانو بڑا اعتماد یہ ساڈا گھر دا بندہ یہ فیکٹری دا خاص بندہ یہ ساڈا خاص آدمی ہے میرے حسین ویکھے آؤ آکھے آ کون ہے جتیاں میں ڈیوٹیاں لاواں حضرت مسلم بن عقیل نو ویکھے آؤ آکھے آ مسلم تیرا کی خیال ہے حضرت مسلم بن عقیل آکھے آؤ جی میں حکم سرکار ہوئے میں تابع دارا حضرت مسلم بن عقیل گئے نے اور مسلمانوں انہا کوفیانوں آوازان دیتی آؤ آکھے آ کوفے والو میں حسین دا قاصد آگے آؤ میں حسین دا وزیر آیا ہوں میں حسین دا سفیر آیا ہوں میں حسین دا نمائندہ آیا ہوں آؤ میرے ہاتھ تے بیعت کر لو میرے اپیرا 30,000 بندے اس جگہ تے بیعت کر لئیے آخر نماز مغرب دا وقت ہویا ہو تے اس جگہ تے 35,000 بندے آؤ حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کر لئیے نماز عشاء دا وقت ہویا ہو 40,000 کوفی آؤ حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کر لئیے ہر کوئی کہندہ حسین آ جا حسین پسلا پک گئی آؤ ایک خطا دیا تحریر آؤ حسین آ جاؤ امامت تیری اندر اسی نمازہ ادا کرنا چاہنے آؤ حسین آ جاؤ تیری خطابت دے اندر اسی خطبہ سننا چاہنے آؤ حسین آ جاؤ حسین آ جاؤ میرے اپیرا اے پیغام آتے حضرت مسلم بن عقیل خط لکھے آؤ آکھے آ حسین آ جاؤ حسین تواڈی آمد باعث رحمت تواڈی آمد باعث رحمت باعث برکت باعث شان و شوکت آ جاؤ حضرت حسین وال پیغام آیا حسین آکھے آ چلو تیاریاں کر لو میرے اپیرا انج سمجھ ادھا ترجمہ میں اس طرح کرنا چاہنا ہوں ادھرو حسین چلے نے ادھروں صاحب قلم نے قلم اٹھایا توجہ کرنا لفظاں وال کربلا کے ٹائم بھی ہو گیا تے حضرت حسین بھی مکہ چھڑ دیتا ہے مکہ چھڑ دیتا ٹر پہ کس طرف کوفے وال کدھر چل پہ نے جگر فاطمہ دا بیٹا علی دا کربل دی دھرتی سجامن سی چلے آ کون ایک باری سارے بولو حسین کون کربلا کے مسافر کو دیکھو کربلا کو سجانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو سجانے چلا ہے کر کے آیا تھا وعدہ خدا سے کر کے آیا تھا وعدہ خدا سے آج وعدہ نبھانے چلا ہے کربلا کے میں اس تو بات ختم کر دیاں گا کربلا دی سرزمین دی طرف جانے والا حسین نبی دا دلدار حسین نبی دا نواسا حسین جگر گوشہ رسول حسین میرے پیغمبر دی بیٹی فاطمہ دے دل دا چین تے قرار حسین مولا علی دے دل دی بہار حسین ہر سنی ہر اہل سنت ہر مسلمان دے دل دی بہار تے نصب العین حسین حسین کربلا کے مسافر کو دیکھو
کربلا کو سجانے چلا ہے، کر کے آیا تھا وعدہ خدا سے، آج وعدہ نبھانے چلا ہے۔ جو مدینے کی گلیوں میں گھوما، جس کے گلے کو محمد نے چوما، جو مدینے کی گلیوں میں گھوما، جس کے گلے کو محمد نے چوما، اس گلے کو علی کا پیارا، اس گلے کو علی کا پیارا کربلا میں کٹانے چلا ہے۔ کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو سجانے چلا ہے۔ کملی والا تھا جس کی سواری، کملی والا تھا جس کی سواری، فاطمہ کا نرالا وہ قاری، نیزوں پہ علی کا پیارا، نیزوں پہ علی کا پیارا، اور نیزوں پہ علی کا پیارا، آج قرآن سنانے چلا ہے۔